والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم وعلی وَأَصْحَابِهِ أَجْمَعِينَ أَمَّا بَعْدُ فَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بسم الله الرحمن الرحيم وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين رب العالمین دی حمد و ثنا تو بعد امام الانبیاء جناب احمد مجتبی شبیع اسرار دلہا نور مجسم شفیع معظم امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم دی دربار دربار دے اندر بے شمار اور لا تعداد درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد حضرات زی وقار ماہ رمضان المبارک دا آج ایک تیسرا جمعۃ المبارک ہے. آج دی اس بابرکت خطبہ جمعۃ المبارک دے اندر میں آپ احباب کے سامنے جس موضوع نو بیان کرنا چاہنا وہ ہے جنگ بدر کے بعد کیا ہوا. جنگ بدر کے بعد کیا ہوا، جنگ بدر کے بعد کے واقعات انشاءاللہ آپ احباب سماعت فرماؤ گے. 2 ہجری کے اندر کفر اور اسلام دی ایک پہلی جنگ ہوئی ہے. رب العالمین نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے غلاماں نو اس جنگ دے اندر فتح عطا فرمائی ہے. رب العالمین نے غلبہ عطا فرمایا اور رب العالمین کی خاص نظر کرم اور نظر رحمت ہے. اور میرے پیارے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی دعاواں دا صلہ ہے
کہ جڑیاں دعاواں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے منگیاں رب کائنات نے اپنے محبوب دی او دعاواں دا صلہ اے عطا فرمایا، رب نے او دعاواں قبول فرما کے اپنے محبوب دی مدد کی، اپنے محبوب دے غلاماں نو فتح عطا فرمائی، نصرت عطا فرمائی۔ سبحان اللہ۔ جدوں جنگ ہو گئی، جنگ مکمل ہو گئی تو حضرت جبرائیل علیہ السلام گھوڑے تے بہ کے آئے، کہندے تے گھوڑے تے بہ کے آئے، اور گرد و غبار حضرت جبرائیل علیہ السلام دے اتے، کیونکہ جبرائیل علیہ السلام اے بھی جنگ بدر وچ لڑے نے، اللہ دے فرشتیاں دی مدد آئی سی نا۔ حضرت جبرائیل علیہ السلام گھوڑے تے بیٹھ کے میرے کریم آقا دی بارگاہ وچ آئے، آ کے کہن لگے سونیا اللہ نے مینوں بھیجے ہے۔ فرمایا جبرائیل دس کی کہنا چاہنا؟ جبرائیل علیہ السلام نے عرض کی تھی سونیا اللہ فرما رہا ہے میرے محبوب دے کول جا تے جا کے پوچھ جا کے محبوبہ سونیا ہن راضی ہے نا؟ کی فرمایا ہونا؟ فرمایا جبرائیل جا، یار نے دعاواں منگیاں سن تے اسی فتح عطا کر دیتی، جا میرے یار دے کول جا تے جا کے کہہ سونیا راضی ہے نا؟ سونیا راضی ہے نا؟ جبرائیل علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ رب نے مینوں فرمایا ہے جبرائیل اونی دیر تک واپس نہیں آنا جنی دیر تک میرا یار اے نہ کہہ دے کہ میں راضی ہوں، جنی دیر تک میرا محبوب اے نہ کہہ دے کہ میں راضی ہوں۔ ذرا توجہ کریا جے کہ رب نو اپنے محبوب دی رضا کنی محبوب ہے۔ اللہ اپنے یار نو راضی کرنا چاہتا ہے، کل قیامت دا دن ہوئے گا نا تو رب العالمین کل قیامت والے دن بھی اپنے محبوب نو راضی کرے گا۔ اللہ فرمایا وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، سونیا تیرا رب تینوں اینا عطا کرے گا تو راضی ہو جائے گا۔ صحابہ نے عرض کی تھی سونیا تسی راضی کدوں ہوگے؟ تو میرے پیارے آقا نے فرمایا میرے صحابہ جنی دیر تک میری ساری امت بخشی نہ جائے گی، ساری امت دی بخشش نہ ہو جائے گی، فرمایا میں راضی کوئی نہیں دے ہونا، میں راضی نہیں ہونا۔ او کل قیامت والے دن بھی رب اپنے یار نو راضی کرے گا۔ اور دنیا تے جبرائیل نو بھیج کے اللہ فرما رہا جبرائیل جا میرے یار نو پوچھ سونیا راضی ہے نا؟ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جبرائیل میں راضی ہوں، میں اپنے رب تے راضی ہوں۔ اے جبرائیل تینوں واپس جان دی اجازت ہے۔ اوہ ساری کائنات اے آکھے یا اللہ تو راضی ہو جا، انبیاء کرام اے کہندے رہے یا اللہ تو راضی ہو جا، صحابہ اے کہندے رہے یا اللہ تو راضی ہو جا، اولیاء اے کہندے رہے یا اللہ تو راضی ہو جا، تابی تبا تابی سارے کہندے رہے، ساری مخلوق سارے ایمان والے مومنین یہی کہندے نے، اور قیامت تک مومنین یہ کہندے رہن گے یا اللہ تو راضی ہو جا۔ ساری مخلوق دا رب ہو کے رب فرما رہے آئے اے میرے پیارے محبوب اے سونیا تو راضی ہو جا۔ رب اپنے محبوب نو راضی کرنا چاہتا ہے۔ میرے کریم آقا نے فرمایا جبرائیل میں اپنے رب تے بولو تے صحیح تسی بھی میرے تے راضی ہو کہ نہیں راضی؟ جڑے راضی نے وہ بولے۔ اللہ فرما رہے ہیں، اللہ کی فرمایا رب دے پیارے محبوب نے کی فرمایا جبرائیل میں اپنے رب تے راضی ہاں۔ تو جی جنگ بدر دے اندر نبی پاک علیہ السلام دے غلاماں وچوں 14 شہید ہوئے۔ کنے؟ 14 شہید ہوئے، اور جڑے کفار سن انہاں وچوں 70 بندے واصلے جہنم ہوئے تے 70 ہی قیدی کیتے گئے۔ جڑے نبی پاک دے غلام سن 14
انہاں وچوں نبی پاک علیہ السلام نے ایک دے علاوہ باقی سارے میدان بدر وچ انہاں دیاں قبراں بنائیاں گئیاں، انہاں نو مدفون کیتا، سوائے حضرت عبیدہ بن حارث دے انہاں دا وصال واپسی تو ہویا مقام صفرا تے، اوتھے نبی پاک علیہ السلام نے انہاں دی قبر بنوائی، اور جتنے باقی شہداء سن انہاں نو میدان بدر وچ مدفون کیتا، اور جڑے کافر سن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ جڑے کافراں دے 70 مار گئے نے نا، اے بدر دا جڑا پرانا ناپاک تے خراب کھوہ ہے نا او دے وچ انہاں دیاں لاشاں سٹ دیو۔ پیارے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں 70 کافراں دیاں لاشاں کھوہ وچ سٹوائیاں۔ میں کہنا اے بھی میرے نبی پاک علیہ السلام دی شان کریمی ہے، اگر میرے کریم آقا علیہ السلام چاہتے تے اونج ہی رہن دیں دے، کیونکہ جنہ کافراں نے میرے کریم آقا علیہ السلام تے ظلم و ستم کیتا، میرے کریم آقا علیہ السلام نو تنگ کیتا، میرے کریم آقا علیہ السلام نو ستایا سی نا، چاہیے تے سی انہاں دیاں لاشاں اونج ہی رہن دیں دے تے کیڑے مکوڑے اور جانور کتے بلے اور پرندے چرندے انہاں دیاں لاشاں نو کھاندے انج ہی رہن دیں دے، لیکن پیارے کریم آقا علیہ السلام نے انج نہیں کیتا، فرمایا کھوہ وچ انہاں دیاں لاشاں سٹ دیو۔ 70 دے 70 کافراں دیاں لاشاں جڑیاں نے نا او کھوہ وچ سٹیاں گئیاں۔ امیہ بن خلف دی لاش صحابہ نے جدو کھچی نا کسیٹن لگے، او بڑی جلدی گل گئی سی، اودیاں ہڈیاں پسلیاں باواں لتاں علیحدہ، میرے آقا نے فرمایا ایتھے ہی کھڈا کڈ کے نپ دیو، اینو ایتھے ہی کفن کر دیو۔ میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں، او نبی پاک علیہ الصلوۃ والسلام پھر 3 دن تک اس میدان بدر وچ حضور علیہ السلام تشریف فرما رہے ہیں۔ میرے آقا دا طریقہ سی، فتح تو بعد پیارے کریم آقا 3 دن اس مقام تے رہندے سن، اور میدان بدر وچ بھی 3 دن تک نبی پاک علیہ السلام میدان بدر وچ رہے۔ 3 دنوں تو بعد تیسرے دن میرے پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا، میرے آقا کریم علیہ السلام نے فرمایا میرے صحابہ میری سواری لے آندی جائے۔ آقا کریم علیہ السلام دی سواری لے آندی گئی، میرے پیارے کریم آقا علیہ السلام اپنی سواری تے سوار ہوئے، لجپال کریم آقا علیہ السلام اپنی سواری تے سوار ہوئے۔ اج صحابہ کرام نے سمجھے شاید نبی پاک علیہ السلام کسی کم جا رہے ہیں، کسی ضرورت تے جا رہے ہیں، نبی پاک علیہ السلام دے چند صحابہ کرام بھی نال رل گئے۔ آقا کریم علیہ السلام سواری تے سوار ہو کے میرے نبی پاک علیہ السلام چلدے چلدے اس کھوہ دے کول پہنچے جس کھوہ دے وچ کافراں دیاں لاشاں سٹیاں ہوئیاں سی۔ اس کھوہ دے کول میرے کریم آقا علیہ السلام آئے۔ توجہ ہے، توجہ کرے آجے ذرا، نبی پاک علیہ السلام کھوہ دے کنارے تے کھڑیاں ہو کے نا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نام لے لے کے مخاطب کیتا، فرمایا او عتبہ، او شیبہ، او ابو جہل، او فلاں، او فلاں، او فلاں۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا تواڈے نال تواڈے رب نے جیڑا وعدہ کیتا سی کیا تسی سچا پایا کہ نہیں پایا؟ فرمایا جیڑا وعدہ میرے نال میرے رب نے کیتا سی میں تے اپنے رب دے وعدے نو سچا پایا ہے، میں تے اپنے رب دے وعدے نو سچا پایا ہے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا عتبہ، او شیبہ، او ابو جہل، فرمایا تسی مینوں جھٹلایا اور دوسریاں نے میری تصدیق کی تھی، فرمایا تسا مینوں میرے شہر مکہ وچوں باہر نکالیا اور دوسریاں نے مینوں پناہ دیتی، فرمایا تسی میرے نال جنگ کی تھی اور دوسریاں نے میری مدد کی تھی، میرا ساتھ دیتا ہے۔ اگے میرے کریم آقا علیہ السلام نے جڑا جملہ ارشاد فرمایا خدا دی قسم سنہری حروف نہ لکھن والا ہے۔ میرے پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا اوے کافرو ہن اکھاں اُتوں پردے اٹھ گئے نے، اکھاں اگوں پردے اٹھائے گئے نے، تے فرمایا ہن مسلمان ہون دی تمنا پہ کر دے ہو۔ ہائے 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 ہائے، میرے کریم آقا علیہ السلام مردہ کافراں نو زندہ کافراں نو نہیں، خدا دی قسم اپنے لفظاں دا ذمہ دار ہاں۔ میرے کریم آقا علیہ السلام مردہ کافراں دے مردہ دلاں دے حال جان دے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا
دا ارادہ تساں کیویں جان لیا ہے؟ انہاں دے دل دا ارادہ تساں کیویں جان لیا؟ اج کل دا ہوندا تے کہندا سونیا کیویں پتہ چل گیا؟ او صحابی سی کوئی او نہیں سی تے نبی پاک علیہ السلام نے نبی پاک علیہ السلام دے صحابہ جان دے سن رب کائنات نے اپنے یار نو علم غیب دے خزانے عطا فرمائے ہیں۔ علم غیب دے میرے کریم آقا علیہ السلام مردہ کافران دے مردہ دل پہچان لیا کہ اس ٹائم انہاں دے کافران دے دل جڑے نے کی سوچ دے نے پے، فرمایا اسلام لے آن دی تمنا پہ کر دیو کہ اسی مسلمان ہو جائیے۔ فرمایا ہونا مسلمان ہوندا ایمان لے آن دا فائدہ وہ جدو دنیا تے سی ادوں تے تسی مندے نہیں سی، ادوں تو میرے نال جنگاں کر دے، لڑائیاں کر دے، ادوں تو میرے خلاف پروپیگنڈے کر دے، ہن کیا چاہندے ہو کہ مسلمان ہو جائیے؟ اوے اس واسطے میں کہنا ہوئے نبی دے اعتراض کرنے والیا نبی دے علم تے اعتراض نہ کریا کر، نبی دی نورانیت تے اعتراض نہ کریا کر، نبی دے اختیارات تے اعتراض نہ کریا کر، نیتے قبر دے اندر انہیں پولے پہن گے تیرے کو گنے نہیں جانے، قیامت والے دن نہ فرشتیاں نے مننا ہے نہ رب نے مننا ہے۔ آج موقع ہے، آج ہی من جا۔ تسی خیر شاید کوئی سمجھ نہیں آ رہی تو آنو، آج موقع ہے، آج ہی من جا۔ اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ کے تعالیٰ آپ نے فرمایا آج لے ان کی پناہ، آج مدد مانگ سے، جدو مر گیا قبر دے اندر چلا گیا، اج فرشتیاں نے تیری کوئی گل نہیں سننی، اتنے نبی پاک علیہ السلام دا پھر پیار ہی کم آئے گا جے تیرے سینے دے اندر آ گیا تے دنیا دے پیار بسا لے قبر و حشر وچ بھی کم آئے گا۔ اعلیٰ حضرت کہندے نے آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، آج لے ان کی پناہ، آج مدد مانگ۔ نہیں پڑھتے پہ تسی اعلیٰ حضرت کا کلام ہے، بڑا پیارا محبت والا کلام، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مانیں گیا، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان۔ میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں، لجپال کریم آقا علیہ السلام انہاں کافراں نوں خطاب پہ فرما رہے ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام کول کھلوتے ہوئے ہیں، حضرت پیارے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ بولے تے کہہ گے سونیا او مر مک گئے نے۔ بڑا سونا جملہ جی، حضرت پیارے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے سونیا او مر مک گئے نے، انہاں دے جسماں وچوں روحاں نکل گئیاں نے۔ یا رسول اللہ او سن دے نہیں، سونیا او سن دے نہیں۔ میرے کریم آقا علیہ السلام نے مسکرا کے فرمایا اے میرے غلامہ عمر، اے تیرے نالوں زیادہ سن دے نے۔ کنہ دے بارے حضور فرما رہے نے؟ کافر جڑے مر مک گئے نے، ایک پاسے مردہ کافر تے ایک پاسے زندہ سلامت صحیح میرے نبی دے غلام عمر بن خطاب کھلوتے نے تے نبی پاک کی فرما رہے ہیں اے عمر تیرے نالوں زیادہ سن دے نے۔ اج شاموں لوگی کہندے نے داتا علی حجویری دے مدار تے کی لین واسطے جاندے ہو، او تے کوئی نہیں یہ سن دے۔ بابا فرید الدین دے مدار تے کی لین جاندے ہو، او تے کوئی نہیں سن دے۔ میں کیا اٹھا سیرت دیاں کتاباں دا مطالعہ کر کے دیکھ لے، میرے کریم آقا کافراں دے بارے کہہ رہے ہیں یا مومناں دے بارے نہیں بلکہ کافراں دے بارے کہہ رہے ہیں۔ فرماندے ہیں اے عمر اے تیرے نالوں زیادہ
سن سکتے ہیں پھر میرا داتا علی حجویری بھی سن سکتا ہے جے مرنے تو بعد مردہ کافر سن سکتے ہیں پھر مرنے تو بعد بابا فرید الدین بھی سن سکتے ہیں جے کافر مرنے تو بعد سن سکتے ہیں پھر میرا شیر محمد بھی سن سکتا ہے جے مرنے تو بعد کافر سن سکتے ہیں پھر پیر جماعت علی شاہ بھی سن سکتے ہیں جے مرنے تو بعد کافر سن سکتے ہیں پھر میرا پیر جماعت علی شاہ بھی سن سکتے ہیں اللہ پاک نے جے کافرانوں اینی طاقت عطا فرمائی خدا ہی جانتا ہے اپنے نیک بندیاں کتنی طاقت عطا فرمائی ہوئے گی اولیاء نو رب نے کتنی طاقت عطا فرمائی ہوئے گی آندے نے نا نا اسے ویلے ہی سن سکتے سن ہن میں کہ ایدی مزید تشریح کراں تے بات لمبی ہو جائے گی آندے نہیں نبی پاک علیہ السلام اسی ویلے ہی اللہ نے طاقت دیتی سی کہ صرف اسی ویلے سن سکتے سن میں کہ نبی پاک نے کتنے فرمایا ہے کہ میرے صحابہ نبی پاک ہی فرما دیندے کہ اے عمر اللہ پاک نے صرف 5 منٹ واسطے انہوں نے سنن دی طاقت دیتی ہے نبی پاک ہی فرما دیندے یار کوئی عقل دی گل کرن والی کرن ہے اے نہیں اسی ویلے سن سکتے سن بعد وچ کوئی نہیں سن دے میں نبی پاک نے تے فرمایا اے عمر تیرے نالوں زیادہ سن دے نے اے نہیں فرمایا عمر 5 منٹ بعد سے بس اللہ پاک نے طاقت دیتی 5 منٹوں تو بعد انہاں میری گل بھی نہیں سننی اے فرمایا نہیں بلکہ میرے نبی نے فرمایا قبرستان جاؤ نا تے قبرستان والیاں نو سلام کرو السلام علیکم یا اہل القبور بخاری دی حدیث میرے نبی نے فرمایا قبرستان دے اندر مردہ جیڑا ہے او قدماں دی آہٹ بھی سندا ہے قدماں دی آہٹ بھی سندا ہے الحمدللہ ساڈا عقیدہ ڈنکے دی چوٹ تے واضح ہو رہے ہیں میرے پیارے کریمہ تعالی السلام دے پیارے غلاموں اج 3 دنوں تو بعد میرے پیارے کریمہ تعالی السلام اپنی سواری تے سوار صحابہ کرام نو نال لے رہا 70 دے 70 قیدی نال لے لے ہن مدینہ پاک ول واپسی آ رہے ہیں میدان بدر میرے کریمہ تعالی السلام نے چھوڑیا رستے دے اندر چلدیاں میدان چلدیاں مقام شفرا آیا میرے کریمہ تعالی السلام نے مقام شفرا تے مال غنیمت دی تقسیم فرمائی جیڑا مال کافراں دے نال جنگ کر کے حاصل کیتا جائے اونوں مال غنیمت کہندے نے جنہ مال بھی کافراں دے کولوں حاصل کیتا سی میرے نبی پاک علیہ السلام نے اپنے غلاماں وچ او مال نو تقسیم کر چھڑیا ایک شمشیر ذوالفقار میرے آقا نے اپنے واسطے خاص کر لیے جدوں غزوہ خندق ہوئی میرے نبی نے او تلوار حضرت مولا علی نو عطا فرمائی سی جنوں شمشیر حیدری کہندے مولا علی پاک نو عطا کر دیتی یہ میرے پیارے کریمہ تعالی السلام دا قافلہ اج مدینے پاک واپس آ رہا ہے ذرا توجہ دے نال میری بات سماعت کرے آئے جنگ بدر تو بعد دے واقعات پہ بیان کرنا جدوں مدینے پہنچن دے اندر ایک دن دی مسافت رہ گئی میرے کریمہ تعالی السلام نے فرمایا اے زید بن حارثہ جی آقا حکم ہوئے فرمایا میری ڈاچی لے لے میری سواری لے لے میری سواری تے سوار ہو کے مدینہ شریف چلا جا اور جا کے مدینہ پاک دے اندر فتح دی خوشخبری سنا دے جا کے ایک روایت دے اندر انج بھی آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت زید بن حارثہ دے نال حضرت عبداللہ ابن رواحہ نو بھی ٹوریا دوویں نبی پاک علیہ السلام دے غلام مدینہ پاک دے اندر ہواواں چ اڑدے بڑی خوشی دے نال مدینہ پاک آئے نے اوے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ آپ مدینہ پاک دے اندر اج نشیبی علاقیاں دے اندر اج گلیاں بازاراں دے اندر اعلان پہ کر دے نے او مدینہ والےو تانوں مبارک ہوئے او مدینہ والےو تانوں مبارک ہوئے اللہ پاک نے فتح عطا فرما دی ہے او مدینے والےو عتبہ بھی واصل جہنم ہو گیا ہے شیبہ بھی واصل جہنم ہو گیا ہے امیہ بن خلف بھی واصل جہنم ہو گیا ہے ابو جہل بھی واصل جہنم ہو گیا ہے بڑے بڑے سردار کافراں دے
کرتے ہیں اج مدینے پاک دے چوکاں وچ اعلان پہ کرتے ہیں منافقاں دے کناں وچ آواز پئی منافقاں دے ٹھڈ وچ مروڑ پہ گیا انہاں دے متھے تے وٹ پہ گیا انہاں نے آکھیا یہ کیویں ہو سکدا ہے 313 دی تعداد 1000 دے مقابلے تے آئی پھر فتح کیویں ہو گئی ہے حضرات گرامی اج منافقاں نو حسب نہ آیا انہاں نے زید بن حارثہ نو آکھیا او زید بن حارثہ لگدا ہے تو بخلاہٹ دا شکار ہو گیا ہے لگدا ہے میدان جنگ وچوں نس کے آ گیا ہے اج محمد عربی دی اونٹنی لے کے دوڑ آیا ہے لگدا ہے تیرے ہوش اج ٹھکانے تے نہیں ہے تو کیویں دیاں گلاں پیا کرنا ہے بھئی حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا اوے منافقوں تانوں لگ پتا جائے گا جدوں میرا نبی کل اپنے غلاماں دے نال مدینے آوے گا تانوں لگ پتا جائے گا اج جدوں میرے آقا کریم علیہ السلام اپنے غلاماں دے نال مدینے آن گے منافقاں نے مدینے پاک دے اندر جھوٹی خبر پھیلا دیتی کہ معاذ اللہ نبی پاک علیہ السلام قتل ہو گئے نے نبی پاک علیہ السلام شہید ہو گئے نے اور سارے دے سارے غلام جڑے نے او بھی سارے شہید ہو گئے نے قتل کر دیتے گئے کافراں نے سارے لشکر نو قتل کر دیتا ہے میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں حضرت زید بن حارثہ اج رستہ روک روک کے منافق کہندے نے او زید بن حارثہ سچی گل دس ہویا کی ہے تو کتے میدان وچوں نس کے تے نہیں آ گیا حضرت زید بن حارثہ نوں پوچھدے نے دس صحیح فتح کیویں ہوئی کوئی غلبہ کیویں ملیا حضرت زید بن حارثہ کہندے نے بے سہارا نہ سمجھے زمانہ ہمیں بے سہارا نہ سمجھے زمان بے سہارا نہ سمجھے زمان نہ ہمیں ہم غریبوں کا یا کامدی ڈٹ کے پڑھو یار کنے دو چار بندے ہی بیٹھے ہو تسی بس آکھو بے سہارا نہ سمجھے بے سہارا نہ سمجھے زمان نہ مجھے ہم غریبوں کا یا کامدینے میں ہے ہم غریبوں کا یا میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے پاک دے اندر اونچے اونچے مقام تے جا کے اونچی اونچی جگہ تے جا کے مدینے پاک دے اندر اعلان پہ کر دے نے او مدینے والے خالق کائنات نے فتح عطا فرمائی ہے خدا دی قسم میں کتاباں دے اندر پڑھیا وہ چھوٹے چھوٹے ننے ننے بچے مدینے پاک دے اندر خوشیاں منا رہے نے کی کر دینے پہ بولو چھوٹے چھوٹے بچے مدینے دے اندر نا خوشیاں منا رہے نالے کہندے نے ابو جال کمینہ فاسق و فاجر ماریا گیا جے واصل جہنم ہو گیا جے چھوٹے چھوٹے بچے کافراں دے مرن تے خوشیاں منا رہے ہیں کافراں دے مرن تے ہو سکتا ہے کسی دے ذہن وچ آندا ہوئے مولوی جی وہ شعر ایک بڑا پڑھ دے سن دے ہیں دشمن مرے تے خوشی نہ کریے تے سجنا بھی مر جانا ہو سکتا ہے کسی دے دماغ کی گل آتی ہوئے لیکن میں کہنا دشمن دشمن میں بھی فرق ہوندا ہے ذاتی دشمن ہوئے نا ذاتی انعام ہوئے ذاتی دشمن مر جائے تے بے شک خوشی نہ کر تیرے کوئی والدین دا دشمن مر جائے تے بے شک خوشی نہ کر تیری ذات دا معاملہ ہوئے تے بے شک خوشی نہ کر لیکن جدو دشمن اسلام دا ہوئے دشمن دین دا ہوئے دشمن رب دا ہوئے دشمن رسول دا ہوئے تے پھر اسلام اس
دی سنت ہے میرے کریم آقا علیہ السلام دے صحابہ دی سنت ہے حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو لوگ منافق پوچھ دینے پہ اوے عبداللہ ابن رواحہ ایک میں ہو سکتا ہے شاڑی عقل دے اندر گل نہیں آئی اج ایک میں ہو سکتا ہے 313 دی تعداد 1000 دے کولوں کیویں بچ گئی حضرت عبداللہ ابن رواحہ بھی بولے کہنے لگے آپ نے فرمایا جدا راکھا کملی والا جدا راکھا کملی جدا راکھا کملی والا ان کون مٹاون والا جدا راکھا کملی جدا راکھا کملی والا ان کون مٹاونے والا ساڈی اس سونے نال لگ گئی ساڈی اس سونے نال لگ گئی جیڑا توڑ نبھاونے والا ساڈی اس سونے نال لگ گئی جیڑا توڑ نبھاونے والا میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں آج ہر پاسے میرے کریم آقا علیہ السلام دے غلام مدینہ پاک دے اندر خوشخبری دا اعلان پہ کر دینے کیونکہ خوشخبری دین واسطے مبارک دین واسطے میرے نبی نے ٹوریا سی میرے نبی نے ٹوریا سی ادھر مدینے پاک والے خوشیاں منا رہے ہیں ادھر مکے دے اندر جو جو کافراں تک اطلاع پہنچ دی گئی ہے جڑے نس گئے سن میدان چو کافر جدوں مکے تک پہنچے نے اج انہاں نے اپنے اپنے گھراں دے اندر جا کے دسیا انہاں نے آکھیا عتبہ مر گیا جے شیبہ مر گیا جے ابو جہل مر گیا جے امیہ بن خلف بھی مر گیا جے بڑے بڑے سردار مر گئے جے خدا دی قسمیں کتاباں دے اندر لکھیاں ہے ہر گھر دے اندر صفے ماتم بچ گیا ہے اج کافراں دیاں عورتاں نے اپنے سینے پٹنا شروع کر دیتے انہاں کافراں دیاں عورتاں نے اپنے وال نوچنا شروع کر دیتے کافراں دیاں عورتاں نے اپنے سر دے وال بھی منڈوا لے انہاں کافراں دیاں عورتاں بے ویلا کرن لگ پیاں نے چیخاں مار مار کے کافراں دیاں عورتاں روندیاں نے پیاں کوئی رو رو کے اکھاں تو انا ہو گیا کسی نے قسم کھا لئی جنی دیر تک بدلہ نہ لے لیا انی دیر تک چنگے کپڑے بھی نہیں پانا انی دیر تک میں اپنی بیوی کے قریب بھی نہیں جانا روایات میں چاہنا ہے عورتاں مقتول دی سواری کھلار کے آلے دوالے دائرہ بنا کے روندیاں نے پٹدیاں نے چیخوں پکار پیاں کر دیاں نے اور گلیاں بازاراں دے اندر چیخاں مار دیاں نے اور گلیاں بازاراں دے اندر روندیاں پٹدیاں نے اج کافراں دا ہر گھر ماتم کدا بن گیا رونا پٹنا پہ گیا ایک ہی بن گیا ہر کافر حیران ہے کیویں ہو گیا 313 نو فتح اج کیویں مل گئی میں تے آکھاں گا کافراں دے ہر گھر دے اندر مکے دے اندر ہر کافراں دے ہر گھر دے اندر رونا پٹنا پیا ہویا ہے اج روندے نے پہ چیخاں مار مار کے روندے نے پہ مدینے دے اندر منافق رو رہے نے اور مدینے دے اندر جڑے میرے نبی دے غلام نے وہ خوشیاں منا رہے نے کافر تے منافق رو رہے نے تے میرے نبی دے عاشق جڑے نے وہ اچھا کافر ایک مہینے تک یار رہا انہاں دا جنگ بدر دا ایڈی ڈاڈی چوٹ لگی ہے ایک مہینے تک انہاں دیاں عورتاں چیخو پکار کردیاں رہیاں روندیاں رہیاں تاڑا مار مار کے ہر گھر وچوں ایک مہینے تک رونے دیاں آوازاں آندیاں رہیاں ایک مہینے تو بعد انہوں نے ہوش آیا انہوں نے کہا اسی کی پہ کرنے اس طرح تے مسلمان خوش ہو رہے ہیں اپنے آپ نو سنبھالو اپنے آپ نو روکو اس طرح نہ کرو وہ تو خوش ہو رہے ہیں مسلمان ایک مہینے تو بعد جا کے انہوں نے عقل آئی ایک مہینے تو بعد جا کے انہوں نے ہوش آیا کہ اسی کہڑے پاسے پہ گئے ہیں میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں دوسرا بیان آیا
السلام دا قافلہ مدینے پاک آ گیا ہے. حضرات گرامی میرے کریم آقا علیہ السلام دے نال 70 قیدی موجود نے. ایک جڑے قیدی نے انہاں نوں ایک جگہ تے رسیاں دے نال انہاں دے ہتھاں پیراں نوں بن دتا گیا ہے. رات دا ویلا آیا, توجہ دے نال میری بات سنیا جے. رات دا ویلا آیا, انہاں قیدیاں دے اندر میرے پیارے کریم آقا علیہ السلام دے چچا حضرت عباس بھی موجود سن. رات دا ویلا آیا, رسیاں دے نال ہتھاں پیراں نوں بن دتا گیا ہے. میرے کریم آقا علیہ السلام دے چچا حضرت عباس دے رون دی آواز آ رہی ہے. میرے کریم آقا علیہ السلام اپنے بستر تے لیٹے ہوئے ہیں. اج میرے آقا دی کنا دے اندر اپنے چچا عباس دے رون دیاں آوازاں آ رہی ہیں, ہائے ہائے دیاں آوازاں آ رہی ہیں. میرے کریم آقا علیہ السلام پریشان ہو گئے. میرے آقا کدی سجے پاسے پاسا پرت دے, کدی کھبے پاسے پاسا پرت دے. میرے آقا نوں نیند نہیں آندی. میرے کریم آقا علیہ السلام دے صحابہ عرض کیتی, سونیا لجپال آقا تواڈے آرام دے اندر خلل آ رہا ہے, سونیا تواڈی نیند دے اندر خلل آ رہا ہے. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا ہاں میرے صحابہ, میرے کنا وچ میرے چاچے دے رون دی آواز آ رہی ہے, اس واسطے میں پریشان, مینوں نیند نہیں آ رہی. صحابہ کرام گئے نے, نبی پاک علیہ السلام دے چچا عباس نے رسیاں ٹھلیاں کر دتیاں نے. میرے کریم آقا علیہ السلام نے سنیا ہن چاچے دے رون دی آواز نہیں آندی. رحمت کائنات نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نوں بلایا, فرمایا میرے صحابہ ہن میرے چاچے دے رون دی آوازاں کیوں نہیں آ رہی؟ صحابہ کہندے نے سونیا اسی رسیاں ٹھلیاں کر دتیاں نے. میرے آقا نے فرمایا میرے صحابہ میں کلا اپنے چاچے واسطے تے رحمت بن کے نہیں آیا, میں سارے جہاناں واسطے رحمت بن کے آیا ہوں. اگر میرے چاچے دیاں رسیاں ٹھلیاں کیتیاں نے, جاؤ جننے بھی قیدی ہے نے سارے قیدیاں دیاں رسیاں ٹھلیاں کر دیو, سارے قیدیاں دیاں رسیاں ٹھلیاں کر دیو. حضرات گرامی سارے قیدیاں دیاں رسیاں ٹھلیاں کر دتیاں گئیاں. رات ختم ہوئی, سویر دا ٹائم ہویا. میرے کریم آقا علیہ السلام نے اج قیدیاں نوں اپنے صحابہ دے درمیان تقسیم کر دیتا ہے. میرے کریم آقا علیہ السلام نے کسی نوں صحابی نوں 2 قیدی, کسی نوں 4 قیدی. فرمایا میرے صحابہ آپس دے اندر قیدیاں نوں ونڈ لو, انہاں نوں کھانا کھلانا ہے تے ماڑا نہیں کھلانا, انہاں نوں گوشت کھوانا ہے. فرمایا گوشت روٹی کھوانی ہے, انہاں قیدیاں نوں ماڑا کھانا نہیں کھلانا. خدا دی قسم ابو عزیز کہندا ہے, آندا میں قیدی ہو کے گیا, جدوں میں کھانا کھان دی واری آندی سی آقا کریم علیہ السلام دے صحابی آپ دے کھجوراں کھاندے سن لیکن سانو گوشت کھواندے سن. پھر بعد وچ ابو عزیز مسلمان ہو گئے سن. حضرات گرامی قیدی بھی اس بات دی گواہی دے رہے ہیں کہ آقا کریم علیہ السلام دے صحابہ نے قیدیاں نال کتنا چنگا سلوک کیتا. آپ کھجوراں کھا کے گزارا کرنے اور قیدیاں نوں گوشت روٹی دینی. میرے کریم آقا علیہ السلام نے قیدیاں دے بارے مشورہ کرنے واسطے اپنے غلاماں نوں بلایا. فرمایا میرے غلاموں کٹھے ہو جاؤ, قیدیاں دے بارے مشورہ کرنا ہے, انہاں دے قیدیاں دے نال کیسا سلوک کرنا چاہیے ہے, انہاں نوں کی کرنا چاہیے ہے. میرے پیارے کریم آقا علیہ السلام دے یار حضرت پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کردے نے سونیا میں یہ کہنا انہاں کولوں فدیہ لے کے انہاں نوں آزاد کر دتا جائے. سونیا ہو سکتا ہے اللہ پاک انہاں نوں توبہ دی توفیق عطا کرے, ایک کلمہ پڑھ کے مسلمان ہو جان, انہاں دی اولاداں وچوں دین دے مجاہد پیدا ہو جان. اس واسطے انہاں کولوں فدیہ لے کے انہاں نوں آزاد کر دتا جائے. میرے کریم آقا علیہ السلام دے غلام حضرت پیارے فاروق اعظم کھڑے ہوئے. حضرت فاروق اعظم بولے کہنے لگے سونیا لجپال آقا میرا دل کردا ہے انہاں سارے قیدیاں دا سر تن تو جدا کیتا جائے. جلالی سن ہیں جلالی تے جمالی وچ فرق ہوندا ہے نا. حضرت پیارے فاروق اعظم غصے والے سن. سونیا میرا دل کردا ہر ایک نو دے رشتہ دار دے حوالے کیتے جائے, میرے والے میرے رشتہ دار کرو.
حضرت امیر حمزہ دے حوالے حضرت عباس نو کرو، مولا علی پاک دے حوالے انہاں دا بھرا عقیل کرو، او دو کلمہ نہیں سی پڑھیا، عقیل کرو تے سونیا رشتہ داراں دے حوالے کرو، انہاں دے سر دھونا لاندے جائیے، پتہ چل جائے کہ دوبارہ اسلام دے خلاف کوئی ظالم کوئی کافر نہ اٹھے۔ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بولے کہنے لگے سرکار ایک لکڑیاں دا بہت سارا جتھا کٹھا کیتا جائے، ایک جگہ تے لکڑیاں کٹھیاں کیتیاں جان، انہاں لکڑیاں نو اگ لگا کے انہاں سارے قیدیاں نو اگ دے وچ سٹ دتا جائے، لیکن میرے پیارے کریم آقا علیہ السلام نو حضرت پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی رائے زیادہ پسند آئی۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ اللہ تبارک و تعالیٰ نے کسی دا دل مکھن نالوں زیادہ نرم بنایا ہے، کسی دا دل پتھر نالوں زیادہ سخت بنایا ہے۔ میرے پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا ابو بکر دی مثال، ابو بکر دی حالت حضرت پیارے ابراہیم علیہ السلام دی طرح ہے۔ فرمایا عمر بن خطاب دی مثال، عمر بن خطاب دی حالت اللہ دے نبی نوح علیہ السلام اور حضرت موسیٰ علیہ السلام دی طرح ہے۔ نوح علیہ السلام اور حضرت موسیٰ علیہ السلام دی طرح ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ انہاں دی رائے نبی پاک علیہ السلام نے منی، فرمایا اے ٹھیک ہے، ہن کی فیصلہ ہویا جی 4,000 درہم دیو تے اپنے آپ نو آزاد کران دے جاؤ۔ کنے درہم؟ 4,000 درہم۔ جنہاں کولو مال نہیں انہاں نو جی آزاد کر دیتا، جڑے پڑھے لکھے سن فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا تسی انصار دے 10 بچیاں نو لکھنا پڑھنا سکھا دیو، تسی آزاد۔ 2 دی بھی روایت ہے کہ 2 بچیاں نو اے رکھیا گیا، فدیہ رکھیا گیا۔ میرے پیارے کریم آقا علیہ السلام نے اعلان کیتا، لجپال کریم آقا علیہ السلام نے اپنے چچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا ذرا توجہ دے نال میری بات سنیا جے، ہن کیڑا اپنا فدیہ ادا کر کے آزاد ہو کے چلا گیا ہے، ذرا توجہ دے نال میری بات سنیا جے، میں کوشش کراں گا اپنی بات نو جلدی سمیٹن دی۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام نے فرمایا چاچا 4,000 درہم اے فدیہ ادا کرنا ہے، اپنا بھی فدیہ ادا کرنا ہے، نوفل بن حارث دا بھی فدیہ ادا کرنا ہے، اپنے حلیف دا بھی فدیہ ادا کرنا ہے۔ چاچا فدیہ ادا کر، اپنے آپ نو آزاد کر کے چلا جا۔ حضرت گرامی حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آقا کریم علیہ السلام دی بارگاہ جگہ دے کہتے ہیں یا محمد میں بڑا غریب ہاں، میرے کو مال نہیں، میرے کو دولت نہیں ہے، میں فدیہ کیویں ادا کراں، میں پیسے کیویں ادا کراں۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا چاچا او سونا کدھر جاوے گا جیڑا جنگ تے آندی واری میری چاچی ام فضل نو دے کے آئے سو۔ چاچا او سونا کتے جائے گا، بعد روایت زمین وچ نپ کے آئے سو۔ میرے پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا چاچا او سونا کدھر جائے گا، میری چاچی نو میں فضل نو آکھیا سی اگر میں بچ کے آ گیا پھر میں آپ ہی استعمال کر لواں گا، اگر میں قتل ہو گیا میرے پتراں میں سونا تقسیم کر دیا جے۔ اوے غیبدار نبی نے فرمایا چاچا او سونا منگوا لے۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے قدماں وچ آ کے کہنے لگے سونیا اے راز یا میں جاندا سی یا میری بیوی جاندی سی اور تیسرا کوئی نہیں سی جاندا، میں گواہی دینا تسی اللہ دے سچے رسول بن کے آئے ہو۔ اسی ٹائم میرے نبی دے غلام حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ میرے کریم آقا علیہ السلام دے غلام بن کے کلمہ پڑھ کے میرے نبی دے غلامی دا پٹا اپنی گل وچ پا لیا ہے۔ اسی طرح دا واقعہ دوسرا پیش آیا، حضرت نوفل بن حارث رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ وچ آئے، میرے آقا نے فرمایا اے نوفل بن حارث اپنا فدیہ ادا کر، اپنا آپ فدیہ ادا کر، اپنے آپ نو آزاد کرا رہے۔ نوفل بن حارث بھی کہنے لگا یا محمد میں بڑا غریب ہاں، میں بڑا مفروق الحال ہاں، میں بڑا مسکین ہاں، میرے کو کوئی مال و دولت نہیں ہے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا نوفل انج دیاں گلاں نہ کر، اوے جدوں بار مکے
جدے دے اندر 1000 نیزے رکھ کے آیا ہے، وہ نیزے کدھر جان گے؟ فرمایا 1000 نیزے رکھ کے آیا ہے، وہ نیزے لیا جمع کرا فدیے دے طور پہ، اپنے آپ کو آزاد کر کے لے کے چلا، اپنے آپ کو آزاد کر کے چلا جاؤ۔ میرے پیارے کریم آقا علیہ السلام دے غلامو، اج دا مولوی منبراں تے بیٹھ کے اپنی تقریراں دے اندر، اپنی تحریراں دے اندر میرے کریم آقا علیہ السلام دے علم غیب دے بارے اعتراض کردا ہے۔ آ دیکھ لے کل دے کافر میرے نبی دا علم غیب دیکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو رہے ہیں، اج دا مولوی علم غیب تے انکار کردا ہے تے اعتراض کردا ہے۔ میں نا نبی پاک علیہ السلام دا کلمہ پہ پڑھ دینے علم غیب دیکھ کے۔ حضرات گرامی اسی طرح دا ایک تیسرا واقعہ اور پیش آیا، حضرت حارث بن ابی زرارہ اے اپنے پتر نو چھڑان واسطے تریا، نال اونٹ بھی لے لے، کنیزاں بھی لے لیاں۔ حارث بن ابی زرارہ، جلدی اپنی بات نو مکاواں، انہیں پتہ کی کیتا؟ چلاکی کرن دی کوشش کی تھی۔ انہیں مدینے تو باہر جنگل وچ نہ اپنے اونٹ بھی تے کنیزاں نکرانیاں باندھی اتر آدیاں، اس آکھیا اونج ذرا لا کے ویکھنے تکا ج لگ جائے تے مفت و مفت کام ہو جائے، پتر چھڑانا تے مفت و مفت کام ہو جائے۔ مال نو سید تے رکھیا، آ گیا نبی پاک علیہ السلام دے کول، آ کے کہنے لگا ککھ نہیں، بڑا غریب ہاں، پیسے نہیں، دولت نہیں، پتر چھڑان آیا، اونجی چھڑ دے وہاں۔ میرے آقا نے فرمایا ایویں گل ہے، پلے ککھ نہیں ککھ بھی نہیں، بڑا غریب ہاں۔ اور فرمایا واقعی انجی گل ہے، تیرے کولو کچھ نہیں ہے؟ آندا میرے کولو کچھ بھی نہیں ہے۔ میرے آقا نے فرمایا مدینے تو باہر جنگل میں جڑے اونٹ چھڑ کے ہیں وہ کتنے بھیج رہے ہیں؟ وہ مدینے تو باہر سیرت دیاں کتاباں پڑھ کے دیکھو، قریباً ہر سیرت دی کتاب ہے تو واقعات ملن گے۔ یہ موضوع بڑا پیارا دلچسپ موضوع ہے، میدان بدر، جنگ بدر تو بعد دے واقعات۔ حارث بن ابی زرارہ کہندا کچھ نہیں، فرمایا اونٹ جڑے جنگل وچ لٹا کے آیا ہے نا، جڑیاں نکرانیاں باندیاں لٹا کے آیا، وہ کدھر جان گیا، وہ کتھے بھیجنیاں نے؟ او نہ کیا سونیا مینوں آندیاں جاندیاں بھی کسے نہیں ویکھیا، میں کسے نوں دس کے بھی نہیں آیا، میرا یقین ود گیا، میرا ایمان کہندا ہے تسی اللہ دے برحق تے سچ نبی بن کے آئے۔ سونیا کلمہ پڑھا کے مسلمان کرو۔ میرے نبی نے کلمہ پڑھایا، پتر چھڑان آیا سی نا، صحابہ نے آکھیا تیرا پتر تے نبی پاک قتل کرا دیتا ہے۔ وہ نظر بن حارث سی، وہ بڑی بکواس کرتا سی نبی پاک علیہ السلام دے بارے، قرآن دے بارے بڑی گندی بکواس کرتا سی۔ نبی پاک نے جنگ بدر تو واپسی تے آندیاں ایک مقام تے نظر بن حارث نو قتل کروا دیتا سی۔ مولا علی پاک نو فرمایا اینو قتل کر دے، ایک قرآن دی بے حرمتی کردا ہے، ایک قرآن دے بارے بکواس کردا ہے۔ صحابہ نے دسیا تیرا پتر قتل ہو گیا، انہاں کیا سونیا غم نہ کرو، پتر مار گیا تے کی ہوا؟ پتر نے اپنی کرتوت آپ صدا پا لی، اپنی کیتیاں آپ بھگت لیاں نے۔ میں رب دی بارگاہ وچ اینا ہی شکر کرنا وا کہ اللہ پاک نے مینوں تہاڈا غلام بنا لیا ہے۔ پتر جاوے جہنم وچ، پتر جاوے قسمہ دا سر کھائے پرا جا کے، سونیا میں اللہ پاک دا شکر ادا کرنا، اللہ تبارک و تعالی نے مینوں تہاڈا غلام بنا لیا ہے۔ اللہ پاک نے مینوں تہاڈا غلام بنا دیتا۔ حضرات گرامی پھر فدیے دے معاملے دے اندر سیرت دیاں کتاباں دے اندر ایک اور واقعہ ملدا ہے۔ عمیر بن وہب اور صفوان حتیم کعبہ وچ بیٹھ کے گلاں پہ کر دے نے۔ ہن ٹائم ہو گیا گلاں میں ہن دساں تانوں، ایک بس جنگ بدر دی گلاں ہو رہی ہیں۔ ایک کہندا میرا پیو صفوان دا میرا پیو مر گیا، رشتہ دار مر گئے، میرا دل خون دے آنسو روندا ہے۔ عمیر بن وہب کہندا ہاں میرا پتر بھی گرفتار ہے، میرے بھی بڑے سارے مر گئے نے، تے میرا دل کردا ہے معاذ اللہ میں محمد ابی کو بدلہ لواں اور معاذ اللہ شہید کر دیاں، قتل کر رہے ہیں۔ صفوان نے سنیا نے کہندا اچھا وہ جا چھیتی کر، تلوار بھی میں دینا، سواری بھی میں دینا، جا مکے میں عزت ہو جائے گی۔ لیکن صفوان نو کی پتا سی محمد عربی دا سر لین نال عزتاں نہیں ملدیاں، آقا کریم نو سر دین نال عزتاں ملدیاں۔ او سا کیا میرے سر تے قرضہ ہے
اور میرے بال بچے نے چھوٹے چھوٹے بچیاں دا منہ ماردا نہیں تے میں تے ہنے جا کے مدینے ماذ اللہ کام تمام کر دیاں. اس آکھیا تیرا قرضہ بھی میں لاواں گا, تیرے بچیاں دا ساری کفالت میں کراں گا, سواری میں دینا, تو جا. کئی ہوندے نے نا پچراں لان والے, وہ آپ پیچھے رہندے نے دوجے نوں کے کردے نے تو جا, پیچھے ہاتھ کوئی اور ہوندا ہے. صفوان نے بھی انجی کام کیتا. عمیر بن وہب چلدا چلدا سواری تے جا کے تلوار لے کے مدینے پاک آ گیا. روایات وچ آندا ہے مدینے پاک آ کے مسجد نبوی دے دروازے تے آ کے بیٹھ گیا ہے. حضرت پیارے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ نے ویکھیا, فرمایا تو اوہی انا عمیر جڑا جنگے بدر وچ بڑے للکارے پیا ماردا سی, بڑا چیخاں پیا ماردا سی, میں تینوں ویکھیا ہے. آج کتاباں دے اندر لکھیا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نے عمیر نو ایتھوں تاؤں تو پکڑیا, نبی پاک علیہ السلام دی بارگاہ لے کے آ گئے. اج میرے آقا دی بارگاہ جیسی کی سونیا یہ تلوار لے کے مسجد دے سامنے بیٹھے ہویا سی. میرے کریم آقا نے فرمایا بیٹھ جاؤ. عمیر بن وہب بیٹھ گیا ہے. میرے آقا نے فرمایا نیڑے ہو کے بیٹھ ذرا, اج نیڑے ہو کے بیٹھ گیا ہے. میرے آقا نے فرمایا دس کیڑے ارادے نال آیا ہے؟ آندا میں اپنے پتر نوں چھڑان واسطے آیا ہے. میرے آقا نے فرمایا پھر تلوار کیوں پکڑی ہوئی ہے؟ آندا بس ایویں ہیں, بس ایویں. فرمایا کس واسطے آیا؟ پتر نوں چھڑان. تلوار کیوں پھڑی؟ بس ایویں. ویسے میں کہ چلو نال رکھ لینے ہیں. میرے آقا نے فرمایا تلوار کیوں پھڑی ہوئی ہے, تلوار کیوں لے آندی یا؟ آندا جی بس ایویں ہی. میرے آقا نے فرمایا ایویں ہی؟ ہاں جی بس ایویں ہی. میرے پیارے کریم آقا علیہ السلام نے فرمایا ایویں دیاں گلاں نہ مار. فرمایا حتیم کعبہ دے اندر بیٹھ کے صفوان نال جڑیاں گلاں کردا رہیا ہے او تو دسے گا یا میں دسنیاں وے؟ میرے کریم آقا علیہ السلام مدینے پاک دے اندر میں اور گلاں کیتیاں نے مکہ شریف دے اندر کعبے دے کول بیٹھ کے. اوے میرے آقا کریم علیہ السلام مدینے وچ رہ کے مکہ وچ ہون والیاں گلاں جان دے نے. عمیر بن وہب کہندا اے سونیا میں سی صفوان سی, ساڈے دوواں تو علاوہ کوئی نہیں سی, کوئی تیسرا سنن والا نہیں سی. تانوں کنے دستا ہے؟ میرے پیارے آقا نے فرمایا جن نے مینوں رسول بنایا ہے اسے رب نے مینوں دسیا ہے. لو جی عمیر بن وہب بھی اوتھے میرے نبی دے کلمہ قدماں وچ ڈگ کے نا میرے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. ادھروں جڑا صفوان سی نا, صفوان وہ کدی ادھر ٹہلے کدی ادھر, دن رات ایک کیتا ہے کوئی خبر آوے شہادت دی, کوئی خبر آوے. آخر وہ بھی ویلا آیا. حضرت عمیر بن وہب تلوار لا کے پورے پاراں دے نال تڑلے دے نال مکے جا کے اعلان کیتا, او دنیا والیو میں کلمہ پڑھ کے سونے مصطفیٰ دا غلام بن گیا. وہ جہدے نال پلاننگ ہوئی سی نا وہ دند کھٹے ہو گئے. میں بیچارہ جیون جوگا نہیں رہ گیا کہ ہوں میں بھیجیا کہڑے کام سی تے بن کی گیا میرے ہے, بھیجیا کہڑے کام سی تے بن کی گیا. بعد 2 منٹاں دے اندر میں مزید بات سمیٹ لگا. میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلام, یہ لوگ آ رہے ہیں اپنا اپنا فدیہ جڑے ماڑے سن پھر اسی طرح حضور نے آزاد کر دیتے. علم غیب ویکھ ویکھ کے میرے نبی پاک علیہ السلام دا میرے کریم آقا دے غلام بنتے جا رہے. میرے آقا دے غلام, میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں, ایک بندہ ایسا آیا جدا نام ابو عیسیٰ سی, شاعر سی. میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ وچ آیا, آ کے کہنے لگا یا محمد میں بڑا غریب تے مسکین ہوں, میرے کو مال نہیں دولت نہیں. عرض کیتی سونیا میریاں 5 بیٹیاں نے, میریاں 5 دھیاں نے. سونیا میں 5 دھیاں دا باپ ہاں, میں 5 دھیاں دا باپ ہاں. نبی پاک علیہ السلام دے سامنے بیٹھ کے زارو قطار روئی جا رہا ہے. انہاں میں 5 دھیاں دا باپ ہاں. اج باپ میں صرف کفالت کرنے والا اپنی دھیاں دا, میں اپنی دھیاں دی حفاظت کرنے والا. باپ سرتا نہ رہے, دھیاں دی حفاظت کرنے والا کون ہوندا ہے؟ اج باپ تو بڑھ کے اپنی بیٹیاں دی حفاظت کون کردا ہے؟ اپنی بیٹیاں دی کفالت کون کردا ہے؟ آندا یا محمد مینوں آزاد کر دے. میں کہانی میریاں بیٹیاں میرے تو بغیر دن کیویں گزاردیاں ہون گیاں, میریاں بیٹیاں میرے تو بغیر راتاں کیویں گزاردیاں ہون گیاں. سونیا میریاں 5 بیٹیاں نے, اج
اپنی بیٹیاں دے نال ملاقات کرنا چاہنا, میرے کو پیسے نہیں, دولت نہیں, میں اپنے پیسے دے کے فدیہ ادا کر کے اپنی بیٹیاں دے کول چلا جاؤں. میرے کریم آقا علیہ السلام نے سنیا اوے پنجاں تیاں دا باپ میرے آقا دے کول آیا. میرے کریم آقا علیہ السلام دی آنکھاں وچوں چمچم آنسو جاری ہو گئے. میرے کریم آقا علیہ السلام دی آنکھاں چوں موٹے مٹے اتھرو جاری ہو گئے. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا میرے صحابہ اللہ پاک نے انہوں بیٹیاں دا باپ بنایا ہے, مینوں بھی اللہ پاک نے بیٹیاں دا باپ بنایا ہے. کوئی بیٹیاں پاویں کافر دیاں ہون تے پاویں مسلمان دیاں ہون, بیٹیاں تے بیٹیاں ہی ہوندیاں نے. اے بیٹیاں ماپیاں دے جگر دا ٹکڑا ہوندیاں نے. فرمایا میرے صحابہ اس بندے نو آزاد کر دیو تاکہ اپنی بیٹیاں کول چلا جاوے. آخری گل کرن لگا وا میرے پیارے کریم آقا علیہ السلام دے غلامو, حضرت زینب پاک دا شوہر نبی پاک علیہ السلام دی بڑی بیٹی دا شوہر ابو العاص نام ہے, اجے کلمہ نہیں پڑھیا, جنگ بدر دے قیدیاں وچ شامل. میرے آقا نے فرمایا میرے آقا نے اپنے جوائی نو فرمایا او ابو العاص اپنا فدیہ ادا کر دے, اپنے آپ نو آزاد کرا لے. ابو العاص نے خط لکھیا, قاصد بھیجیا مکہ دے اندر اپنی بیوی حضرت زینب پاک نو, اے زینب اج مینوں قیدی بنایا گیا ہے, کوئی مال و دولت بھیج تاکہ میں آزاد ہو جاواں. میرے پیارے کریم آقا دی بیٹی حضرت زینب پاک نے ہار بھیجیا اور نال کچھ مال و متاع بھی بھیجیا. اجے جدوں چلدا چلدا ہار میرے کریم آقا علیہ السلام دے کول آیا, ہار نو میرے کریم آقا علیہ السلام نے ویکھیا, میرے پیارے کریم آقا دیاں جواری چیخاں نکل گیا, زارو قطار میرے آقا روندے نے پے. شاباش کی سونیا کیوں روندے ہو پے؟ فرمایا میرے صحابہ اے ہار کوئی عام ہار نہیں ہے, اے حضرت خدیجہ الکبریٰ دا ہار ہے. جدوں حضرت زینب پاک دا خدیجہ نے نکاح کیتا سی, اوے شادی دے موقع تے خدیجہ نے اپنا ہار زینب نو تحفے دے اندر دیتا سی. اج میری بیٹی زینب نے او ہار فدیے دے طور تے بھیج دیتا ہے. مینوں خدیجہ دیاں یاداں تڑپان لگ پیاں نے, مینوں خدیجہ دی یاد آ رہی ہے. میری بیٹی نے او ہار شادی دا تحفہ بھیج دیتا ہے. اوے مسلمانوں تیاں اپنے بوئے تو رخصت کرن لگے باپے تحفہ دیندے نے, ساری زندگی تیاں یاد رکھدیاں نے. میری ماں نے مینوں سون تحفہ دیتا ہے, نک دا کوکا بھی ہوئے تیاں اپنے سینے نال لا کے رکھدیاں نے. میری ماں نے مینوں تحفہ دیتا ہے, اوکھے ویلے بھی بیچنا گوارا نہیں کردیاں. میں اپنی ماں دی نشانی سنبھال کے رکھنی ہے, اپنے باپ دی نشانی سنبھال کے رکھنی ہے. اوے حضرت زینب پاک تے اوکھا ویلا آیا, اپنی ماں دی نشانی بھی قربان کر دیتی. حضرت خدیجہ الکبریٰ دا دیتا ہویا ہار اج فدیے دے طور تے بھیج دیتا. میرے کریم آقا علیہ السلام نالے ہار ویکھی جا رہے نے, نالے روئی جا رہے نے. خدیجہ دیاں یاداں آ رہی نے, اج اپنی بیٹی زینب دیاں محبتاں سینے وچ آ گئیاں نے. میرے کریم آقا علیہ السلام نے اپنے صحابہ نو فرمایا میرے صحابہ اگر تسی آکھو میں اپنی بیٹی دا یہ ہار واپس کر دیاں, اپنے جمع جوائی نو ابو العاص نو میں اسی طرح بغیر فدیے تو آزاد کر دیاں. نبی پاک علیہ السلام دے صحابہ نے عرض کیتی سونیا جویں تہاڈی مرضی ہے تسی کر سکدے ہو. میرے کریم آقا علیہ السلام نے روندیاں میرے آقا نے ہار واپس کیتا. فرمایا ابو العاص تینوں اجازت دے جان دی تو بغیر فدیے تو آزاد ہو گیا ہے. واقعہ آگے بھی ٹرد ہے. اللہ تبارک و تعالی دی پاک بارگاہ دعا ہے کہ رب العالمین جنگ بدر دے شہداء تے قبراں تے کروڑاں رحمتاں اور برکتاں دا نزول فرمائے. حضرات اے بڑا پیارا خوبصورت موضوع سی جنگ بدر کے بعد کے واقعات. اور